ہجر ہے، کفیت ہجر ہے۔ مولا عباس وہی پڑھ لگا، تھوڑی فرمائش پڑھ دینا، یہ تو ہجر ہے۔ آخری دو شیر نے، پھر جو بھی اگے مرحلے ہون گے۔ مولا عباس پانی لین واسطے گئے، بی بی زینب سلام اللہ علیہا ویر نو پکار رہی نے، لگی بڑی پیاس آیا نایا باس، لگی بڑی پیاس آیا نا عباس، ایک واری خیمیاں نو آ غازیاں صد تینو مارے دی بطول دی، صد تینو مارے دی بطول دی، اسد اللہ پتہ نہیں کون سمجھے، تم ہی اسد اللہ دوجا وجہ اللہ، تم ہی اسد اللہ دوجا وجہ اللہ دوجا وجہ اللہ، ایک واری سامنے تے آ صد تینو مارے دی بطول دی، صد تینو مارے دی بطول دی، بی بی پاک کہن لگیاں جدوں تینو وینیاں علی ویکھ لینیاں، جدوں تینو وینیاں علی ویکھ لینیاں، علی والا مکھڑا وکھا، علی والا مکھڑا وکھا، غازیاں صد تینو مارے دی بطول دی، صد تینو مارے دی بطول دی، صد تینو مارے دی بطول دی۔ بی بی زینب سلام اللہ علیہ اپنے ویر نو کہن لگیاں، حق دا شباب توں اے، اگلی لائن تے ہاتھ خود بخود اٹھ جان گے، اجے نہیں، ہاں، حق دا شباب توں اے، ازلی نواب توں اے، حق دا شباب توں اے، ازلی نواب توں اے، ازلی نواب توں اے، تیرے اُتے ہاتھ چکنے پینے، تیرے اُتے مک گئی وفا، تیرے اُتے مک گئی وفا، بطول دی، صد تینو مارے دی بطول دی۔ اور آخری شعر ہے، ہاں ہاں کن عید ہوے شالا تیری دید ہو، ہاں کن عید ہوے شالا تیری دید ہوے، شالا تیری دید ہوئے، اے ہو بیٹھی منگن دعا، غازیاں صد تینو مارے دی
बतूल दी सद तैनु मारे दी बतूल दी